ابھی باہر کافی سارے دوست سڑک پر کھڑے ہیں، میری آواز ان تک جا رہی ہے، ان سے گزارش یہ ہے کہ برائے مہربانی اگر آپ محفل سننے کے لیے آئے ہیں تو پنڈال میں تشریف لے آئیں، وگرنہ گھروں کو تشریف لے جائیں۔ آپ کے شور کی آواز یہاں تک ہمیں سنائی دے رہی ہے، یہاں پر حضور کا ذکر ہو رہا ہے اور وہاں پر آپ اپنی دنیاوی گفتگو کر رہے ہیں۔ گزارش ہے کہ برائے مہربانی اگر محفل سننی ہے تو برائے مہربانی پنڈال میں تشریف لیں، وگرنہ یہاں پر نہ کھڑے ہوں۔ اگر آپ نے گفتگو ہی کرنی ہے تو پھر آپ دور چلے جائیں، بہت ساری جگہ ہیں آپ کو ایسی ملیں گی جہاں پر آپ گفتگو کر سکتے ہیں۔ مہربانی آپ آپ سے گزارش ہے کہ برائے مہربانی آگے آگے تشریف لیں، جو پیچھے بیٹھے مہربانی پانچ پانچ قدم آگے آ جائیں، پنج تند نام تے پنج پنج قدم، جڑا مند ہے پنج نے پنج تن پاک نو وہی اٹھے گا، باقی مینوں قسم دین دی دعوت ہے ہی کوئی نہیں، ضرورت اگے کیا جو شاباش۔ میں دو تین منٹ یا چار منٹ دی میری حاضری میں قبلہ حاجی صاحب دے حوالے کرن لگا، میں دیکھ رہے تو بڑے سست پے گئے ہو، باواں گوڈیاں دے نال بن گئی نے، اور ذرا باواں نو چھڈا کے بولو ذرا سبحان اللہ، سلامت رہو ان شاء اللہ، تھوڑے بازو بھی سلامت رہو، تے بولو ذرا ہتھاں نو چوک کے سبحان اللہ، انج نہیں سینے دا زور لا کے بول سبحان اللہ، سبحان اللہ، نال ہی دربار حبیب شاہ، تیری آواز ایتھے تک تے جانی چاہیے نا، حضور دی آل وچ حضور دے صاحبزادے نو پتہ چلے کہ میرے نانا دے غلام اج محفل سجا کے بیٹھے نے، ذرا بول سبحان اللہ، کج وج کے انج دی سبحان اللہ بول، جڑے گھراں وچ سوتے نے او وی اٹھ کے آ جان کے حضور دے عاشق جاگ دے نے، تے اوچی بول سبحان اللہ۔ پنجابی دے ایک شاعر لکھدا ہے کہ اونوں تستے نور حقیقتاں دا جدا عشق بصیرت رکھدا ہے، اونوں تستے نور حقیقتاں دا جدا عشق بصیرت رکھدا ہے، گھٹا کملی والے دے جوڑیاں دی سرما ناز فقیر دی اکھ دا ہے۔ خیر پڑھ بھی سکنے میک تو بغیر بھی، تھوڑی دیر آواز کھولو ذرا پتا چلے کہ ساؤنڈ ہے، اج بالکل تھوڑے ساؤنڈ کا سانو ساتھ نہیں مل رہا، میں برملا کہہ رہا ہوں، تو چاہے ناراض بھی ہو جاؤ، کیوں دستا ہے نور حقیقتاں دا جدا عشق بصیرت رکھدا ہے، کھٹا کملی والے تے جوڑے آندی سرما ناز فقیر دی اکھ دا ہے، پیا ہوئے محبوب دی کلی اندر او ککھ وی سجنا لکھ دا ہے، تینوں بشر دسے مینوں نور دسے، اے فرق اپنی اپنی اکھ دا ہے، کیوں اکھ دا ہے کیویں اکھ دا ہے، کیونکہ نیکی اکھ وچ ثواب، اکھ وچ گناہ، اکھ وچ عذاب، اکھ وچ مہخانہ، اکھ وچ شراب، اکھ وچ پیندی بھی اکھ ہے، پلاندی بھی اکھ ہے، رب تے رب دے رسول نال ملاندی بھی اکھ ہے، اکھ بے زبان پر بولدی بھی اکھ ہے، دلاں دی کڈیاں نو کھولدی بھی اکھ ہے، تے پھر پیر دی بھی اکھ ہے، مرید دی بھی اکھ ہے، بیچنی بھی اکھ ہے، خرید دی بھی اکھ ہے، ابو جہل دی بھی اکھ ہے، صدیق دی بھی اکھ ہے، عمر دی بھی اکھ ہے، بلال دی بھی اکھ ہے، یزید دی بھی اکھ ہے، شبیر دی بھی اکھ ہے، اے اکھ او دے نالوں بڑی ساری وکھ ہے، اکھ وچ بھوک ہے، اکھ وچ راج ہے، اکھ وچ کعبہ ہے، اکھ وچ حج ہے، او دانی آدی دے دی ہوئی اکھ بھی قبول ہے، اکھ وچ رب دے رب دے رسول، اے دانی آدی دے دی ہوئی اکھ بھی قبول ہے، اکھ وچ رب دے رب دے رسول ہے۔ حضرات اگر لڑ جاوے نکھیاں تے پھر ہو جاندے عشق، میں ایک دن عالم تخیلات میں جا کے عشق نو سوال کیتا کہ عشق کا تیرا ایڈریس کی ہے، تیرا پتہ کی ہے، تینو ملنا چاہوا تے کتھے مل دے، عشق دے مینوں فریدی تیری سوچ چھوٹی، میرا درجہ آلہ تیرا مقام چھوٹا، میں بڑا آلہ تیرا قد محدود ہے، میں بڑا آلہ ہاں
تیرے شعور دے پرندے دی پرواز چھوٹی میرے شعور دے پرندے دی پرواز اعلی میں عشق نو آکھیا کہ عشق میں من لیا تیرا مقام بٹھائی پر پھر بھی تینوں ملنا چاہما تے کتے ملدے عشق دے فریدی اگر میرا پتہ پوچھنے تے لکھ آندے کالج عشق دا ہاں میں پروفیسر کالج عشق دا ہاں میں پروفیسر جنہ پڑھیا بھلاواں تے عشق ہی نہیں جڑے سنن تے ویکھن وچ نہ آون نہ او کم کراواں تے عشق ہی نہیں تیرے یار دے گھوڑے دی تھوڑ دیا جنا قسما چکواواں تے عشق ہی نہیں یار غار دی میں اڈی اوتے جنا ڈنگ مرواواں جنا ڈنگ مرواواں تے عشق ہی نہیں ایتھے پیر انیج رہن لگے جنا بلا نچاواں تے عشق ہی نہیں ایتھے پیر انیج رہن لگے جنا سید نچاواں تے عشق ہی نہیں وچ کربلا دی تپدی ریت اوتے جنا خیمے لگواواں تے عشق ہی نہیں تیرے ناں تو سرچار حسین دا نیزے ہوتے جنا قرآن سناوا تا عشق ہی نہیں یار عشق دا مقام دیکھو آجا وے در کھانا دے بیڑے آجا وے در کھانا دے بیڑے ہوندہ کیے نائے غازی مدین سنیاں دا پیر جے چھوڑی حق میں چلے کے راج پال غستاخ دے سینے میں چمارے راج پال غستاخ نغافل جہنم کر کے بند ہو جاوے کہ آل نبی اولاد علی پیر سید جماعت علی شاہ صاحب ملن واسطے جانے لے سبحان اللہ یارو عشق دا مقام ویکھو مصور پاکستان علامہ اقبال غازی المدین دا چہرہ ویکھ کے اندر یارو اسی تے ہمیں رہ گئے در خانہ دا منڈا باسی رہ گیا یارو عشق دا مقام ویکھو قائد اعظم محمد دی کیس دی فائلن چکے آکھیا کہ غازی ایک واری کہ چھڑ میں قتل نہیں کیتا میں تیرو چھڑا لاں گا میرے غازی تڑپ کے بولے کہ قائد اعظم صاحب میں پتہ ہے زندگی مل جائے گی ماں مل جائے گی باپ بھی مل سکتی ہے اے دسو کیا میں حسین دے نانے دا دیدار بھی مل سکتا ہے کہ میں حسین دے نانے دے دیدار بھی مل سکتا ہے یارو عشق دا مقام ویکھو جدوں میرے غازی صاحب نو میانی شریف دے قبرستان لاہور وچ لایا گیا میں عالم تخیلات وچ جا کے سوال کیتا کہ میرا غازی تے نو مکان کتھوں مل جائے میرے غازی طلب کے بولے کہ جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا آقا آپ نے خرید کر انمول کر دیا ہمیں عاشقی سے پہلے مجھے کون جانتا تھا تیرے عشق نے بنا دی میری زندگی فسانہ پیر سید نصیر الدین نصیر کا قلم وجد میں آتا ہے کولے کے تاجدار کا پوترا یوں کہتا ہے کہ تھی جس کے مقدر میں گدائی تیرے در کی قدرت نے اسے راہ دکھائی تیرے در کی میں بھول گیا تھا نقش و نگار دنیا صورت جو سامنے نظر آئی تیرے در کی آیا ہے نصیب آج تمنا یہی لے کر کہ پلکوں سے کی جائے صفائی تیرے در کی کہ پلکوں سے کی جائے صفائی تیرے در کی اور میرے شعور کے پرندے کو غازی المدین نے آخری پیغام دیا کہ اے دنیا دار چھوٹی چھوٹی باتوں پہ بڑے بڑے جھگڑے کرنے والے بڑے بڑے وکیل کرنے والے سن نجات کی جب اپیل کرنا حسین جیسا وکیل کرنا نجات کی جب اپیل کرنا حسین جیسا وکیل کرنا ہے سر کے بدلے حسین ملتا تو یہ زندگی نہ طویل کرنا یہ زندگی نہ طویل کرنا انہی جملوں کے ساتھ آپ کے ناروں کی گونج میں دعوت نعت پیش کر رہا ہوں بلبل مدینہ کوئل مدینہ میری مراد سنا خان مصطفیٰ بھائی حاجی غلام نازک موتا صاحب آپ سے گزارش ہے کہ آپ تشریف لائیں اور کریم آقا کی بارگاہ میں گلہائے عقیدت پیش فرمائیں آپ احباب نے محبت کے ساتھ ان کا استقبال نعرے کی گونج میں کرنا ہے نعرے تکبیر کو سلامت رکھیں ایک ہاتھ کو بلند کیجئے نعرے تکبیر